معافیاں دے کلم اج پھر اللہ سونیا کل پسند تینوں پھر اللہ سونیا تیرا کیا کر کن کن اللہ دی دساں خطاواں کیڑیاں کن کن اللہ دی دساں خطاواں کیڑیاں مچ گیا ساتوں تے ہنیر اللہ سونیا مچ گیا میتھوں تے ہنیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا آئی اللہ دا قرآن کہندا ہے یا قوم استغفروا ربکم ثم توبوا الیہ یرسل السماء علیکم مدرارا بارش چاہتے ہو تو استغفار کریا کرو رب کو گناہاں دی بخشش